ایاک نعبد و ایاک نستعین، اساں تیری ہی عبادت کریندے ہیں ول تیں کولوں ہی مدد منگدے ہیں، اساں تیری عبادت کریندے ہیں۔ این تو پہلے آیت دسایا گیا ہر طرح دی حمد تے شان دا حقدار چھڑا اللہ سہی ہے، جڑا جو سارے جہان دا پالن ہار ہے، وڈا مہربان تے رحمت کرن والا ہے۔ تے این آیت وچ بندہ کو سکھایا گیا ہے جو اللہ سونے دے سامنے اون دی عبادت کو این طرح نشابر کرو جو اے اللہ اساں ایک تیری ہی عبادت کریندے ہیں، کیوں جو عبادت دا حقدار چھڑا تو مالک ہیں، تے ول تیرے تو ہٹ تے بیا کوئی ای میل دا کہنی یعنی ای لائق کہنی جن دی عبادت کیتی وجے، تے اصلی امداد کرن آلا چھڑا تو ہیں، تیرے حکم تے راضی تھیمن تو ہٹ تے بیا کوئی کہیں قسم دی نشابری اندر آلی بدنی یعنی جسمانی، روح والی یعنی روحانی، چھوٹی وڈی امداد کوئی بھی نہیں کر سکدا، ہر کام دے کرن والا تو کلا مالک ہیں، تو جو چاہیں کر سکدا ہے۔ اہدنا الصراط المستقیم ترجمہ ایندا ہے اساکوں سیدھے راہ تے ٹور۔ ہن اتوں ایک دعا سکھائی ویسی جو بندہ اپنے مالک کو کیویں عرض کرے، این آکھے جو اے اللہ تو اساکوں اپنی بخشی ہوئی توفیق نال سیدھے رستے لایا ہی بھی، ہن این رستے والے پاسے اساری ہدایت وچ بھی ودھارا فرما دے تے اساکوں پکے دگ تے ہر ویلے پکا کیتی رکھ۔ صراط مستقیم دا معنی ہے عقیدہ دا سیدھا راہ، جیندے تے انبیاء کرام علیہم السلام ٹردے رہ گئے، یول ایت مراد اسلام دا سیدھا رستہ ہے، جیندے تے صحابہ کرام علیہم الرضوان بزرگان دین رحمہم اللہ المبین اتے اللہ سہی دے سجن یعنی ولی اللہ دے ولی رحمہم اللہ علیہم اجمعین ٹردے رہ گئے، جی میں جو اگلی آیت وچ موجود ہے تے ول اے رستہ اہل سنت دا رستہ ہے جو اج تک اولیاء کرام رحمت اللہ تعالی علیہم چھڑے ہی رستے تو لنگدے رہ گئے تے ول حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کریں سید المرسلین خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمایا بے شک میری امت کداں گمراہ تھی ون تے کٹھی نہ تھی سی، جائیں ویلے تساں لوکاں وچ اختلاف لکھا ہے ول تہاڈے تے ضروری ہے جو تساں سواد اعظم یعنی مسلماناں دے وڈے ٹولے نال تھی ونجائے۔ یہ حدیث مبارکہ ابن ماجہ دی ہے، کتاب الفتن دے اندر موجود ہے۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، انہاں لوکاں دا رستہ جنہاں تے تو احسان فرمایا، انہاں دا رستہ نہ جنہاں تے کاوڑ کیتی گئی نہ ہی تھڑکے ہویاں دا۔ اے جملہ این تو پہلی آیت دی تفسیر ہے جو صراط مستقیم تو مراد انہاں لوکاں دا رستہ ہے جنہاں تے اللہ سہی احسان کیتا تے ول اپنیاں نعمتاں دان فرمائیاں۔ آمین، آمین قرآن دا جملہ کہنی، آمین قرآن دی آیات کہنی۔ امام مسلم روایت کریں دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے بیان فرمایا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمیندن جڑا قرآن پڑھن والا غیر المغضوب علیہم ولا الضالین آکھے تے اون دے پچھوں آمین آکھے نمازی تے اون دی گال آسمان آلاں فرشتاں دے نال مل ونجے تا ایویں سمجھو جے ویلے انہاں دی برابری تھی ونجے تا اون دے پچھلے گناہ بخش دتے ویندن، کہندے جڑا نمازی امام دے پیچھے آمین کہندے۔ این حدیث تو استدلال دی وجہ یہ ہے جو فرشتہ دے ثواب دی برابری اچے علا نال نہیں ہتھوں جھکے علا نال حاصل تھی سی، کیوں جو فرشتے جے ویلے آمین کریں دن اساں انہاں کو کہہ نہیں سن دے، نہ ہی اساڈے چوں ایک دوجا کہیں دی آمین کو سندا ہے۔ فرشتہ دی برابری تاں ہے جو اساں ایک بے دی علا کو نہیں سن دے، اگر فرشتہ آمین جے ویلے کیتی ہے جکر انہاں دی آمین دے نال اساڈی آمین مل ونجے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے این آمین کرن والے دے گناہ اللہ تعالی معاف فرما دیندے۔ تے ڈھیر علماء آکھ دین جو آمین کو قرآن شریف دا حصہ من گھننا کفر ہے۔ دعا کرو اللہ تبارک و تعالی اسا کو سورۃ الفاتحہ دی صحیح تفسیر ایندا ترجمہ جڑا اختصار دے نال پیش دی ہے اللہ تعالی سمجھن دی توفیق عطا فرماوے، ایندے تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ الہ العالمین جیڑی طرح تو میں کو سورۃ فاتحہ دی تفسیر تے ایندا ترجمہ مکمل کرن دی ہمت تے صلاحیت نصیب فرمائی، ہی طرح دے نال باقی قرآن مجید دی تفسیر اوندا ترجمہ
نشر کرن، تحریر کرن، لوکاں دے وچ عام کرن دی ہمت و صلاحیت نصیب فرما۔